آپ دا جسم مبارک جڑا نا کوئی بہوں پہلوان والا کوئی نہیں سی، ہاں بالکل آپ دا جسم مبارک کمزور سی، ہاں لیکن جتھے ایمان دی پاور ہوئے، افضل الخلق بعد الرسل عمر۔ اور حضرت فاروق اعظم کی فرماندے ہوندے سن، آپ فرماندے سن جڑا صدیق نے کام کیتا ہے نا، فرمایا پوری امت دا ایمان ایک پلڑ وچ رکھا جائے نا تو صدیق دا ایمان دوسرے تے صدیق دا ایمان پھر وزنی ہو جائے۔ گل جسم دی نہیں ہوندی 200 بندے دا قد ہوئے کلو وزن تے قد ہوئے 7 فٹ تے جناب چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا۔ یہ تو میرے آقا و مولا خود فیصلے فرمائے۔ عبداللہ بن مسعود چڑھے نا درخت ہوتے تے صحابہ انہاں دی پنڈلیاں ایڈیاں ویکھ کے تے ہس پے۔ حضور نے فرمایا تسی انہاں نے پنڈلیاں ویکھ کے ہسے ہو؟ کہ ہاں جی بالکل۔ حضور نے فرمایا جان دے ہو اے پنڈلیاں تو تانوں انج نظر آ رہی ہیں نا، اللہ دے ہاں اے پنڈلیاں اود پہاڑ نالوں بھی زیادہ وزنی، اود پہاڑ 3 میل دا ہے، ایڈیاں پنڈلیاں کیویں وزنی ہو گئی؟ بس ایک کوئی گل ہے کہ محمد سے وفا تو نے تو ہم سے، ہاں یہ جہاں چیز ہے کیا ایڈی پنڈلی والے بندے ہون تے رسول اللہ نال وفا کر جان۔ کیوں جی عبداللہ بن مسعود کی کردے ہوندے سن؟ مولانا عبداللہ بن مسعود کی کردے سن؟ حضور دے صاحب وسادہ سن، ہاں جی رسول اللہ جد بھی تشریف لے جاندے سن تے تکیہ آپ دے ذمہ ہوندا سی، تکیہ اٹھا کے لے جانا، ہاں رسول اللہ دے نالین پاک عبداللہ بن مسعود اٹھاندے سن، انہاں اپنی ایتھے جگہ بنائی ہوئی سی، جدو رسول اللہ اتار دے سن تے ایتھے رکھ لیندے سن۔ لو جی ہاں اے جدو حضور نال اتنا پیار کیتا تے پھر حضور نے قیمت بھی تو انہاں دی پائی کہ نہیں پائی؟ جلیا جڑا انگوٹھے چومن تو بیزار ہوئے انہوں کی پتہ ہے عبداللہ بن مسعود اس امت دے اتنے بڑے ہاں جی فقیہ، ہاں جی اتنے بڑے۔ حضور نے فرمایا سی بھائی جس مسئلے تے عبداللہ بن مسعود راضی ہوئے نا رب بھی اس مسئلے تے راضی ہوئے۔ ہاں جی امام اعظم ابو حنیفہ دی فقہ آپ دے کول آئی، ہاں جی اس تے بھی سانو بڑا فخر ہے، ہاں جی عبداللہ بن مسعود یہ تے موضوع ہی علیحدہ ایک نواں، ہاں جی عبداللہ بن مسعود حضور دے صاحب وسادان تے جڑا رسول اللہ دیاں نالین پاک ایتھے رکھ دے ہون، کیوں جی تے جدو حضور مسجد نبی شریف جاندے ہونے تو ایتھے رکھ کے تے پھر جدو نماز پڑھ دے ہونے تو کی کہندے ہون؟ اللہ اللہ اکبر۔ توجہ میں ہوں جمعے دی 2 گل کر کے صدیق اکبر دا موضوع تے ایڈے وڈیاں کتاباں شاہ ولی اللہ محدث دہلوی ہیں جی، اجے تے میں غار والا جڑا شاہ ولی اللہ لکھیا وہ بھی تانوں کوئی نہیں، اجے تے بڑے لمیاں گلاں تے جدو اسلام ہوئے گا نا اتنے تسی دلوں اپنے جڑیاں نا ساریاں قدورتاں باہر کڈو۔ میں تانوں حقیقت دس رہا بالکل سیدنا صدیق اسلام اپنے مسائل خود حل کرنا۔ جی ہاں عبداللہ بن مسعود دا اپنا فرمان ہے، فرمایا جو حضور دے ظاہری حیات تو بعد صدیق اکبر نہ ہوندے تے ساڑا کچھ بھی نہیں سی بچنا۔ ہاں یہ صحابہ دا اپنا عبداللہ بن مسعود جیسے بندے کہن سن کچھ نہیں سی بچنا جے صدیق ساڑے ہوتے نہ ہوندے۔ اسلام اپنی راواں خود متعین کرنا، غیرہ کو ہدایات نہیں لیندا، اسلام اپنے سارے قوانین ضوابط اپنی راہ اپنے رسم اپنی ثقافت اپنا سب کچھ خود رکھدا۔ تسی بھی کچھ نہیں کرنا تے میں بھی کچھ نہیں کرنا، صرف جدو اسلام اتے آ جائے گا پھر لشکر اسامہ بھی چلا جائے گا، گیا کہ نہیں جی؟ پھر قیادت بھی اسامہ بن زید دی ہوئے گی، پھر اسامہ بن زید گھوڑے تے ہون گے تے صدیق اکبر نال پیدل چل رہے ہوں۔ کتنی عمر سی اس ویلے صدیق اکبر دی؟ 61 سال سی۔ افضل الخلق بعد الرسل سن، جنہ دی ایک نیکی حضرت عمر منگدے سن، رات والی دے دیو یا دن والی دے دیو۔ مسلمہ کذاب اور مرتدین دے خلاف جڑا لشکر تسی بھیجا نا، اور لشکر بھیجن والا جڑا ٹائم ہے نا او مینو نیکی دے دیو یا غار والی دے دیو، جدو سپ لڑیا تے تسی انج نہیں کیتا تے عمر دیاں ساریاں نیکیاں لے لو۔ کیوں جی؟ بلکہ حضرت عمر فرماندے سن لیلۃ ابی بکر خیر من آل عمر، فرمایا جڑی صدیق اکبر دی ایک رات دی نیکی ہے نا عمر دے پورے خاندان دیاں نیکیاں ایک طرف ہو جان تو پھر بھی صدیق دی نیکی افضل اور اعلی ہے۔ ہاں یہ ساریاں گلاں اپنی جدوں اتے اسلام آئے گا سارے معاملات حل ہو جان گے۔
لیکن اقبال کہندا سنا ہے تہذیب حاضر کے گرفتار غلامی سے بدتر ہے بے یقینی. یعنی چوراں دے ہتھوں ملک چل سکدا، کڑیاں نچان والے دے ہتھوں ملک چل سکدا، فلماں بلیک کرن والا ٹکٹ زرداری دے ہتھوں چل سکدا، تے محمد عربی دا دین ہے ملک نہیں چلا سکتا. کیسی بے یقینی اس قوم. انگریزاں دی بک بک نالے ملک چل سکدا، انہاں دی کالیاں کتاباں نال. الحمدللہ رب العالمین. ہاں جی.